اقبال کہندا ہے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، تم سبھی کچھ ہو بتاؤ کہ مسلمان بھی ہو، وضع میں تم ہو نصارا تو تمدن میں ہنود، یہ مسلمان ہیں انہیں دیکھ کے شرمائے یہود۔ آج ساڑھے کردار اس حد تک گر چکے نہیں کہ اسی شریعت کو لو دور چلے گئے۔ حضور دے ایک غلام نے حضرت ربیہ سبکو رضی اللہ تعالی عنہ، حضرت ربیہ دے ایک غلام سن جنہ دا نام سی فروخ، فروخ فا را واو اور خے، فروخ۔ فروخ ایک میدان جنگ دے اندر اتنا بڑا کارنامہ سر انجام دیتا، لڑائی کر دیاں، دشمن دا مقابلہ کر دیاں کہ ربیہ بڑے خوش ہوئے اور انہوں نے انعام دے طور تے آزاد کر دیتا۔ مال غنیمت بہت ملیا، اور مال غنیمت وچ جو پیسے ملے وہ بھی سن ربیہ نے کچھ انعام بھی دیتا، تو 40,000 درہم دے مالک بن گئے حضرت فروخ۔ آزادی تو بعد مدینہ پاک ایک گھر لیا، چند دن گزرے تو مدینہ پاک دے ایک گھر وچ انہوں نے پیغام بھیجیا رشتے دا کہ تہاڈی بچی نال میں نکاح کرنا چاہنا ہے۔ اے اس دور دی بات ہے کہ جدوں رشتہ دین لگیاں مربے نہیں سن ویکھے جاندے، زمیاں نہیں سن ویکھیاں جاندیاں، انگلینڈ دا ویزا نہیں سی ویکھیا جاندا، دولت نہیں سی ویکھی جاندی، رنگ بھی نہیں سی ویکھیا جاندا، ویکھیا جاندا سی تو فقط محمد دا پیار ویکھیا جاندا سی کہ سرکار نال تعلق ہے کہ نہیں۔ رشتہ ہو گیا، میاں بیوی رہن لگ پئے، چند دن گزرے، اللہ نے کرم کیتا، امید لگ گئی۔ 2-3 مہینے گزرے، اسلامی ریاست نے، اسلامی حکومت نے اعلان جہاد کر دیتا۔ فروخ کیونکہ مجاہد سی، اور مجاہد میدان جنگ وچ ہی چنگا لگدا ہے، تے فروخ نے اپنی بیوی نو کہا کہ اے پیسے میرے کول نے 40,000 درہم تقریباً، انہاں نو سنبھال کے رکھ، بہت بڑی رقم، آج دے لکھاں دے برابر ہے، انہوں نے سنبھال کے رکھتے، میں جا رہے ہیں جہاد تے، ہن میریاں 2 امانتاں نے تیرے کول، ایک یہ پیسہ، ایک جو اللہ نے کرم کیتا ہے تیرے پیٹ وچے، پیسہ بھی سنبھالی، سوچ سمجھ کے خرچی، تے جدوں میرا بیٹا یا بیٹی جو بھی دنیا چاہوے تے یاد رکھیں او دی پرورش انج کرنی ہے کہ او محمد مصطفیٰ دا غلام یا فاطمہ دی کنیز بنے۔ اللہ نے چاہیا تو میں زندہ رہا تو ملاقات ہو جائے گی۔ فروخ جہاد تے چلے گئے، چند ماہ اور گزرے، گھر وچ بیٹا پیدا ہویا، ماں دے دل نو تسلی ہو گئی، اللہ نے ویڑے وچ رونق دے دیتی ہے۔ جدوں 4 سال دی عمر ہوئی بچے دی، اجے فروخ واپس نہیں آئے، بچہ 4 سال توتے چلا گیا ہے، تو ماں نے مدینے دے علماء نو بلا کے کیا، اے علماء مدینہ، میرے بیٹے نو ہن قرآن پڑھانا شروع کر دیو، حدیث پڑھانا شروع کر دیو، انہوں ایسا عالم بناؤ کہ دنیا یاد کرے کہ کسی ماں نے بیٹے دی تربیت کیتی سی اور ماں نو عالم بنایا سی۔ بیٹے دی ایسی تربیت ہوئی کہ ماں نے انہوں عالم بنا دیتا ہے۔ 40,000 درہم جو فروخ دے گیا سی وہ ماں نے علماء دی خدمت کرنے میں صرف کر دیتے تاکہ بیٹے دی تعلیم وچ کوتاہی نہ ہو سکے۔ کپڑے پھٹ گئے تے تروپے مارے، 2 سال بعد کدرے نیا جوڑا خریدیا، گھر دا دروازہ ٹوٹ گیا تے چٹائی اگے لٹکا دیتی۔ زمانہ بیتدا رہا، 29 سال گزر گئے، فروخ واپس آیا۔
اسماء اور رجال دیاں کتاباں پڑھیاں پئیاں نے، تاریخ اسلام دا سنہرا واقعہ ہے کہ اس طرح مصروف ہویا جہاد وچ اگے بڑھدا گیا، واپسی دے خیالات نہ رہے، کدی قید ہویا کدی رہائی ملی، 29 سال گزر گئے۔ مدینے واپس آیا تو نقشہ بدلیا سی مدینے دا، بڑی مشکل نال گھر ملیا، ادھی رات دا وقت پہنچیا سی، بیوی نال ملاقات ہوئی، بچہ سو رہا سی، اجے انہوں ویکھیا نہیں۔ بیوی کولو کہندا ہے میں دولت کچھ لے کے آیا جو میں نوں ملی ہے، تو جڑی میں دے گیا سا اودے چو کتنی بچائی یا بہت بڑی رقم سی۔ بیوی نے سوچیا میں دسیا نا میرے کول تے آنا بھی نہیں بچیا، دکھ بھی نو ہوئے گا، ناراض بھی ہوئے گا، کسی مناسب وقت دساں گی۔ تو کہندی یہ آرام کرو، تھکے ہوئے ہو، صبح حساب دیاں گی۔ خیر رات گزر گئی، فجر دی آذان ہوئی، فروخ اٹھے، مسجد نبوی تشریف لے گئے، پہلے سرکار دے روزے تے سلام عرض کیتا، صدیق و فاروق دیاں قبراں تے سلام عرض کیتا ہے۔ او لوگ سن جنہاں دے لیلو نہار کملی والے دی محبت وچ گزر دے سن، اج ساڈیاں راتاں ٹی وی اگے گزر دیاں نے، داریاں تے تاشاں کھیل دیاں گزر جاندے نے وقت۔ اوے میرے بھائیا اگر کامیاب ہونے نبی نال اتنا پیار کر، ہر وقت نبی دا تصور ہوئے، تیری زندگی دا مقصد ہی ہوئے میری عمر مدینے دے ٹبیاں دی تصویر بنا دیا گزر گئی، میری عمر مدینے دے ٹبیاں دی تصویر بنا دیا گزر گئی، سرکار مچھتے کر کر کے دل پر چوندیاں گزر گئی، اور سردار فرشتیاں قبر دے وچ یہ پوچھنا کیویں گزر گئی۔ میں آکھاں گا میری دنیا وچ او دا یار منا دیا گزر گئی۔ تو سرکار دی محبت بھی زندگی گزار دیو۔ تو فروخ سرکار دے روزے تے حاضر ہویا، سلام عرض کیتا، صدیق و فاروق شیخین کریمین دے مزارات تے سلام عرض کیتا، نماز فجر پڑھی، دعا منگ کے تے واپس نکلیا۔ فروخ نے ویکھیا میں واپس جا رہے ہیں تے پورا مدینہ کاغذ تے قلم تے دواتاں لے کے تے واپس آ رہے ہیں مسجد نبوی والا۔ ایک ہی معاملہ ہے، کی ہونے والا ہے؟ فروخ بھی واپس چل پیا، لیکن واپس آندیاں مسجد نبوی بھر گئی، اندر جگہ نہ ملی، قدم رکھن دی جگہ نہیں۔ دروازے کھڑا ہے، انہیں ویکھیا ہے نبی پاک دا ممبر ہے، تقریباً 29 سال دا ایک نوجوان ممبر تے بیٹھا ہے، قالا قالا رسول اللہ دیاں صداواں بلند ہو رہی ہیں۔ مدینے دے لوگ ہاتھ بن کے تے سر چکا کے اودیاں باتاں پہ سن دے نے، کئی اہل علم لکھ رہے نے۔ درس و تدریس دا ایسا منظر فروخ کیونکہ مجاہد سی انہیں پہلے نہیں سی دیکھیا، اودی زندگی جہاد وچ گزری سی، حیران ہو گیا میں بڑے بڑے بادشاہاں دے دربار ویکھے نے، اتنا ادب اتنی تعظیم تو بادشاہاں دی نہیں۔ یہ نوجوان کون ہے؟ یہ اس ممبر تے بیٹھا ہے جس ممبر تے رسول اللہ بندے سن، یہ اس ممبر تے بیٹھا ہے جس ممبر تے صدیق و فاروق عثمان و علی بندے سن، جس ممبر تے حسن نے خطبے دیتے تے حسین نے تقریراں کیتیاں، اس ممبر تے بیٹھا ہے۔ ایک بندے کو لو پوچھتا ہے یہ نوجوان کون ہے؟ انہیں کیا اس دا نام ہے ربیعۃ الرائے۔ کہندا ہے رائے تو کی مطلب ہے؟ انہیں کیا تو نہیں جاندا انہوں؟ رائے دا مطلب پیا پوچھدا ہے، کہن لگا میں رہن تے مدینے دا والا ہے لیکن آیا 29 سالہ بعد ہاں، میں جاندا نہیں۔ انہیں کیا ربیعۃ الرائے دا مطلب ہے وے دنیا دے محدث جدوں کسی مسئلے نو حل کر نہ سکن نہ تے پھر آخری رائے ادھی ہوندی ہے، آخری فتوہ پھر ادا ہوندا ہے۔
پھر بس ادے علم تے آ کے ہوندی ہے، پھر جو فیصلہ اے دے دے وہی حرف آخر ہوندا ہے۔ فاروق کہندا ہے نوجوان چھوٹی جی دی عمر ہے، تو انہوں اتنا بڑا عالم سمجھ رہے ہیں؟ انہیں کہا ادی عمر نہ ویکھ، ادا مقام ویکھ، ادے شاگرداں وچ ابو حنیفہ دا نام بولیا جاندا ہے، ادے شاگرداں وچ امام مالک دا نام بولیا جاندا ہے، سفیان بن عیینہ جیسے بندے ادے سامنے گھٹنے ٹیک کے بہندے نے، امام الائمہ امام اعظم ابو حنیفہ ادے شاگرداں وچ بولیا جاندا ہے۔ فاروق کہندا ہے او یار رائے نو رہن دے، میں اتنا دس یہ بیٹا کس دا ہے، ادے باپ دا نام دس، انہیں دسیا ادا نام ربیہ بن فروخ ہے۔ ہون پتا چلیا یہ تے میرے جگر دا ٹکڑا ہے۔ اکھاں وچ آنسو آ گئے، کہندا ہے بیوی نے تے حق ادا کر دیتا ہے ماں ہون دا۔ اکھاں وچ آنسو نے گھر چل پیا، گھر پہنچیا بیوی پوچھ دی ہے سر دیا سائیاں روندہ کیوں پیا؟ خیر رو کے کہندا خوشی دیا سونے میں پتر دا مقام ویکھ کے آیا، تو میری بیوی ہون دا حق ادا کر دیتا ہے، تو میرے بیٹے دی ایسی تربیت کیتی ہے، ہف تکلیم دے بادشاہ مقام نہیں پا سکے جیڑا میرا بیٹا مقام پا گیا ہے، تو میرے بیٹے نو اس منبر تے بٹھایا جتے کملی والا بہندا سی، تو میرے بیٹے دی زبان تے رب دا قرآن جاری کر دیتا ہے، نبی دی حدیث جاری کر دیتی ہے۔ بیوی نے سوچیا لوہا گرم ہے، موقع بڑا اچھا ہے، ذرا پیسے دا حساب دے لواں۔ بیوی نے آکھیا فاروق جس پیسے دا راتی پیا پچھدا سی ہون دس او پیسہ چنگا ہے یا اتنا عظیم عالم بیٹا چنگا ہے؟ میں ساری دولت تیرے پتر نو پڑھان وچ لگا دیتی ہے۔ فاروق کہندا ہے میں دنیا دے خزانے تقسیم کردا، میں اتنا بڑا عالم نہیں سا بنا سکدا جتنا تو میرے بیٹے نو بڑا عالم بنا دیتا ہے۔ میں نو اے بیٹا دنیا ویچ کے بھی نہیں سی ملدا جو تیری گود نے میں نو دے دیتا ہے۔ آج کیا ساڈا ایک کردار ہے، اسی اپنیاں بیویاں نو جڑے بندے باہر جاندے نے یا مختلف شہراں میں نوکریاں کردے نے وہ وصیت کر کے نصیحت کر کے جاندے نے کہ میرا بیٹا جدوں بولن والا ہویا تو اسلام دے مطابق دی کری تربیت۔ حضور فرماندے نے بچہ جدوں اون شروع کرے بولن دی کوشش کرے او دے سامنے کلمہ اونچا پڑھیا کرو، اونچا کلمہ پڑھو۔ لیکن کیے بچہ جدوں بولنا شروع ہو جائے تو اسی اپنیاں بولیاں بھول کے تے انگلش بولن لگ پے۔ اچھا صوفیاء نے بڑے مزے دی بات کیتی ہے، فرماندے نے حضور نے کیوں فرمایا بچے سامنے کلمہ پڑھو؟ جیڑی گل بچہ زیادہ سندا ہے نا پھر جدوں بولدا ہے تے او پہلا لفظ وہی بولدا ہے، پہلا لفظ وہی بولے گا۔ تے تو کلمہ پڑھ تے بچہ جدوں سندا رہے گا تے بولے گا تے کلمہ پڑھے گا۔ صوفیاء فرماندے نے نبی نے جو فرمایا او دی حکمت اے وے تیرے پتر نے جو دنیا میں پہلا لفظ کلمے دے طور تے پڑھ لیا، ہن جدوں زندگی گزار کے مرن لگے گا تینوں ہن کول بہ کے وصیتاں نہیں کرنیاں پین گیاں، کلمہ پڑھنا نہیں پوے گا، بولیا سی تے کلمہ پڑھیا سی، مرے گا تے کلمہ پڑھ کے ہی مرے گا۔ لیکن جدوں بچہ توتلی زبان وچ گالی دیندا ہے نا پھر ماں باپ بڑے خوش ہوندے نے، رشتہ دار آوے دستے نے ماشاءاللہ یہ بولیا جی نے گال کڈی ہے۔ پھر وہی بچہ جدوں جوان ہو کے گالی دیندا ہے پھر ہنجو آندے نے، پھر روندا ہے، پھر مولویاں کول تعویذ لیندے نے۔ میرے کول کئی بندے شہر وچ رہندے ہیں آندے نے مولوی صاحب تعویذ دیو پتر نافرمان ہے۔ کتنی عمر ہے بچے دی؟ جی 30 سال دا ہو گیا ہے، ماں نو تکے دیندا ہے، میں نو ویکھ نہیں سکدا گالیاں کردا ہے۔ میں کہیا 7 سال دا سی تے نماز فرض ہوئی سی تے 30 سال دا ہو گیا ہے، انہیں اتنے سال جڑی نافرمانی رب دی کیتی ہے کدی تعویذ لے آئی پیر کولو کہ تعویذ دے پتر نمازی بنے؟
تیرا پتر تاشا کھیلدا رہیا تو کوئی ایکشن نہ لیا، تیرا پتر یاراں نال بیٹھ کے وقت فالتو گزاردا رہیا تو کوئی ایکشن نہ لیا، تیرے پتر نے نبی دی کسی کردار تے عمل نہیں کیتا، اخلاق نہیں اپنایا، قرآن پکار پکار کے کہہ رہا سی۔ اللہ فرماندا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے میرے بندیو میرے محبوب دی زندگی تہاڈے واسطے ایک بہترین نمونہ ہے۔ لیکن آج اسی قرآن تو اور حدیث تو اپنے بچیاں نو دور کر رہے ہیں۔ اچھا اگر اجازت دیو تے ایک واقعہ اور میرے ذہن وچ آیا ہے، میں روایتی انداز تو ہٹ کے تو انہوں بیان سنانا چاہتا ہوں۔ میرا مزاج نہیں، تسی راضی رہو تاوی میں ہی کرنی ہے، تقریر نہ کرو تے تاوی میں ہی کرنی ہے، کیونکہ میں کسی دی طبیعت نہیں ویکھی کدی، میں نبی دی شریعت ویکھنا۔ تسی دوبارہ بلاؤ نہ بلاؤ میرا اے مزاج ہی نہیں، میں جو حق بات ہے اور کوئی پیغام دی بات کر کے جانی ہے، اس پوری محفل وچوں ایک بندہ بھی اگر عمل کر کے اٹھ گیا نا تو میری بخشش دا سامان ہو جائے گا۔ اللہ اکبر۔ حضرت امام محمد رحمت اللہ تعالی علیہ فقہ حنفی دے بہت بڑے امام نے، امام اعظم دے شاگرد نے امام محمد، اس سونے بڑے سن، اتنے خوبصورت سن، ایک باری بصرے دے بازار بھی جا رہے نے تے مسلمان استقبال واسطے کھڑے ہوئے تے کچھ عیسائی اپنی دکاناں تے بیٹھے سن، انہاں جدوں امام محمد نو دیکھیا سر تے امامہ چہرے تے داڑھی تے حلیہ شریعت دے مطابق ہے تے انوار پہ چمک دے نے حسین و جمیل، تو او چہرہ ویکھ دے گئے تے کلمہ پڑھ لیا انہاں۔ امام محمد چلے گئے، او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، مسلمانہ آکھیا او تواڈے کلمہ پڑھن دی خوشی بڑی ہے پر وجہ دس سکدے ہو؟ ساڈا امام خالی گزریا تو تساں کلمہ پڑھ لیا ہے، کوئی مناظرہ نہیں ہویا، کوئی تبلیغ نہیں ہوئی، خطاب نہیں ہویا، واعظ و نصیحت نہیں کیتی، تساں کلمہ کیوں پڑھیا ہے؟ انہاں آکھیا تہاڈا امام جدوں ویکھیا ہے نا تے اساں اے سوچ کے کلمہ پڑھیا ہے تہاڈا نکا محمد ایڈا سونا ہے تے وڈا محمد کیڈا سونا ہوے گا۔ امام محمد دی عمر چھوٹی ساری سی، واقعہ بڑی توجہ نال سننا۔ آپ دے والد فوت ہو گئے، کمان والا کوئی نہیں سی، آپ دی والدہ نے ایک دھوبی دے کول جا کے چھوڑ آئیاں کہ اے تیرے کپڑے کچھ سدھے کر دے گا، تینوں چاہ کے دے گا، کچھ پیسے دے دے ساڈے گھر دا خرچہ چل جائے گا۔ ہن امام محمد ہر روز دھوبی کول جاندے نے، قسمت بدلن لگی، ایک دن رستہ بدلیا تے اس راہ گزرے جس راہ تے کلاس روم آندا سی حضرت امام اعظم ابو حنیفہ دا۔ قرآن و حدیث بیان ہو رہا سی، باتاں کیتیاں جا رہیاں سن، اتنیاں پیاریاں گلاں لگیاں، دھوبی وال گئے ہی نہیں تے آ کے کلاس روم وچ بیٹھ گئے۔ حضور میں بھی پڑھنا چاہنا ہے۔ آپ نے فرمایا بیٹا تو حافظ ہیں؟ عرض کیتی حضرت میں قرآن دا حافظ تے نہیں۔ آپ نے فرمایا معذرت میں غیر حافظ نو داخلہ نہیں دیتا، پہلے حفظ کرو تو پھر داخلہ ملے گا۔ اچھا حضور ٹھیک ہے۔ ہفتہ گزریا، 7 دنوں تو بعد واپس آئے، پھر بیٹھ گئے۔ فرمایا بیٹا میں جی آکھیا سی حفظ کر کے آ، حضور اتنا شوق پڑھن دا میں ہفتے وچ قرآن یاد کر کے آ گئے ہیں، ایک ہفتے وچ قرآن یاد کر کے آئے۔ اچھا ماں نو پتا چلے آ بھائی دھوبی دی دکان تے جاندا نہیں، تے ماں نے آپ نو روک لیا، با او نال آندی ہے دھوبی دکان تے چھوڑن تے لین بھی آندی ہے۔ چند دن غائب رہے تے ایک دن موقع ملیا تے امام صاحب دی کلاس روم وچ آئے۔ امام صاحب نے فرمایا او بیٹا محمد تو کدھر چلا گیا سی؟ بات دس دیتی کہ والدہ کہندی ہے کہ کمان والا کوئی نہیں، تو کم کر تے دھوبی پیسے دے گا۔ آپ اندر گئے، 100 درہم دی تھیلی چک کے لے آئے۔ فرمایا بیٹا محمد اے پکڑ تھیلی تے جا کے ماں نو دے کے آ، تے ماں نو آکھ با ابو حنیفہ کہندا ہے مینوں قرآن پڑھن تو روک نہیں، میں ہر مہینے 100 درہم اپنی جیبوں تینوں دیواں گا۔
یہ وہ زمانہ سی جدوں علماء مخلص سن. ہن ایک حدیث بیان کرن واسطے جے مولوی مکے نعت خان نبی دی نعت سنان واسطے پیسے طے کرے, خطیب پہلے آکھے میرے اکاؤنٹ وچ کتنے بھیجو گے, انہاں لوگاں نے مسلک دا جنازہ نکال کے رکھ دیتا ہے. جدوں ذریعہ کمائی دین نو بنا لیتا گیا ہے تو پھر دین زبانہ چو اثر اٹھ گیا ہے اور لوگ چسکے تو لے سکدے نے, عمل دا جذبہ نہیں لے سکدے. ایک پنجابی دے سراکی زبان دے شاعر ہوئے نے شاکر شجاع آبادی. شاکر شجاع آبادی نے ایک نظم لکھی ہے بڑی طویل ہے, میں 2 شعر پڑھاں گا. شاکر کہندا ہے خدایا خود حفاظت کر تینڈا فرمان وکدا پہ ہے. خدایا خود حفاظت کر تینڈا فرمان وکدا پہ ہے. کتھائیں ہے دین دا سودا کتھائیں ایمان وکدا پہ ہے. کتھائیں ملان دی ہٹی تے کتھائیں پیران دے شوکے سچ مینڈا ایمان بدلیا نہیں مگر قرآن وکدا پہ ہے. وہ مخلص لوگ سن. تو ماں نو پتا چلیا تے ماں اے سوچ کے آ گئی بابو حنیفہ پیسے دینے بند کر دیتے تے خرچہ کتوں چلے گا. تے کہندی ہے تسی پیسے دینے بند کر دیو تے میرے پتر نو کوئی ہنر سکھن دیو. کوئی تسی پیسے دینے بند کر دیتے ہنر ہوئے گا کوئی نہیں, تے قرآن نال تے پیٹ نہیں پڑتا. جذباتی ماں سی. آپ نے فرمایا بی بی فکر نہ کر, میں تیرے پتر نو ایسا ہنر پہ سکھانا ہے اے پستے دے تیل وچ بنیا فالودہ کھایا کرے گا. پستے دے تیل وچ بنیا فالودہ اس دور وچ بادشاہاں نو بھی گھٹ نصیب ہوندا سی. فرمایا وہ کھایا کرے گا. ماں چلی گئی. خیر امام محمد نے کئی سال پڑھیا. جدو فارغ ہوئے گھر آئے تو اللہ دی شان اس دن گھر وچ کھان واسطے کوئی چیز نہیں سی. تے ماں نے غصے چاکھیا بیٹا محمد تو وقت ادھر ضائع کر دیتا ہے, کوئی ہنر سیکھدا تے اج گھر چولہا جلدا. ہن پتہ سی ماں دا مقام کی ہے, قرآن و حدیث جان لیا سی. کہندے نے اماں میں اتنی عرض کرنا چاہنا ہے تو دین تے بات نہ کر, قرآن دے بارے کو گل نہ کر, میں گھر چھوڑ کے چلے. ہن تیرا بیٹا محمد گھر ادوں آئے گا جدوں سونے دے تھال وچ تیرے واسطے حلوہ رکھ کے لے آئے گا. سونے دے تھال وچ. اسماء الرجال دیاں کتاباں دا میں واقعہ بیان کر رہے ہیں, کوئی قصہ کہانی نہیں. اچھا جی یہ بات کر کے تے نکل پہ کرو. گلی جا رہے سن تے ایک آدمی اپنے مکان دی دیوار پہ بناندا سی تے دیوار ڈنگی سی, گلی تنگ ہو گئی. تے آپ نے فرمایا یار تو دیوار ڈنگی بنا رہے ہیں, لوگاں دے رستے بند پیا کردا ہے. انہوں پتا سی بھائی دے گھر بڑی غربت ہے تے روٹی کئی دن پکدی نہیں. انہیں تانا مار کے آکھیا تو کیڑا ایتھوں اٹھ لگانا ہے, جدوں تو اٹھ آندا تے میں دیوار سیدھی کر دیاں گا. بڑا دکھ لگا. سوچے آپ بغداد جانے ہیں شہر وچ, اتھے جا کے کوئی کم کران گے اور کما کے لے آنے ہیں. رستے کی جتی ٹوٹ گئی. ایک موچی سی تے ادھے کول گئے با میری جتی گڑ دے. انہیں آکھیا اتنے پیسے لگن گے. فرمایا پیسے تے کول کوئی نہیں, تو انج کر جتی گڑ دے تے بدلے چ میں تینوں ایک حدیث سنا دینا, قرآن دی آیت دا معنی دس دینا ہے, تفسیر دس دینا ہے, شان نزول دس دینا ہے. انہیں آکھیا جی انہاں چیزاں نال ٹھڈ نہیں پڑتا, پیسہ ہے تے جتی گڑوا. آپ نے دوجی بھی اتار کے رکھ دیتی, با تو ایتھے رکھ تے ننگے پیر چل پیر. بغداد پہنچے تے بغداد وچ بڑی اداسی تے لوگ بڑے پریشان. ایک بندے کو لو پوچھ دینے گل کی ہے, انہیں دسیا گل کی ہونی ہے, ہر بندہ پریشان ہے. ہارون رشید غصے چاہ کے تے اپنی بیوی نو کہہ بیٹھے طلاق. تے طلاق کیوں دیتی ہے, جھگڑا ہویا ہے تے ادھی بیوی زبیدہ نے آکھیا تو جہنمی ہے. تے انہیں آکھیا جے میں جہنمی ہاں تے تیرے تے 3 طلاقاں. تے علماء کہندے نے ہو گئی ہے طلاق, کیونکہ کوئی سند ایسی نہیں کہ بادشاہ جنتی ہے. آپ نے فرمایا بادشاہ نو جا کے دسو ابو حنیفہ دا شاگرد آیا ہے, ادھے کل تیرے مسئلے دا حل ہے. بادشاہ نو پتا چلیا, کہندا پھر باہر کیوں لے کے آؤ اندر. پیراں وچ جتیاں کوئی نہیں, کپڑے بھی پرانے نے, دربار وچ آ گئے. بادشاہ میں سنیا تیرا کوئی مسئلہ ہے. انہیں کیا جی یہ مسئلہ ہے.
آپ نے فرمایا اچھا اے دس کدی تو گناہ کرن تے تینوں قدرت حاصل ہو گئی ہوئے تو گناہ دے قریب پہنچ گیا ہوئے تے رب دے خوف دی وجہ تو گناہ تو رک گیا ہوئے کدی ایسا موقع آیا ہے؟ انہیں کیا کئی باری ایسا موقع آیا ہے گناہ کرن لگا سا لیکن اللہ دے خوف دی وجہ تو نہیں کیتا میں قرآن دا حلف دے کے کہنا ہے میں کئی باری رب تو ڈر کے میں گناہ چھوڑ دیتا ہے فرمایا طلاق نہیں ہوئی علماء کھڑے ہو گئے اوے محمد تو کس طرح کہہ سکنا طلاق نہیں ہوئی فرمایا اللہ فرماندا ہے جو میرے کولو ڈر کے گناہ چھوڑ دا ہے او دے واسطے 2 جنتاں نے او دے واسطے 2 جنتاں نے علماء نے آکھیا گل تے ٹھیک کر رہے ہارون رشید نو بڑا سکھ دا سا آیا میں بچ گئے ہیں گھر بچ گئے ہیں بچے سن بیوی طلاق دے بیندا تے کی بندا غلام نو بلا کے کہندا ہے اے جس مفتی اج میرا گھر بچایا ہے نا 100 اٹھ گندم دے لد کے دے حوالے کرو 100 اٹھ گندم دے لد کے 100 اٹھ تیار ہو گئے امام محمد جان لگے تے پردے پچھو زبیدہ دی آواز آئی جنہیں میرا گھر بچایا وہ مفتی کدھر ہے جناب جان لگے نے کہندی اجے جان نہیں دینا میں بھی کوئی انعام دینا چاہنی ہوں تھوڑی دیر بعد ایک غلام باہر نکلیا ایک تھال تے کپڑا پیا ہوا ہے اے ملکہ نے تھال بھی تیرے واسطے بھیجی ہے تے وچ جڑی چیز ہی وہ بھی تیرے واسطے وے جدوں آپ نے کپڑا چکیا سونے دا تھالے وچ حلوہ بنیا پیا تھال بھی سونے دے اجے اس دن دا سورج غروب نہیں ہویا امام محمد 100 اٹھاں دی قطار پکڑی ہے سونے دا تھال پکڑے ہے تے گھر ول چل پئے اجے ادا دیوار دا دوجا وار مکمل نہیں سی ہویا تے فرمایا ڈھاؤ اپنی دیوار رب نے ایک نہیں 100 اٹھ مینوں دے دی دروازے تے دستک دیتی اندروں آواز آئی من انتا الباب کون دروازے تے تو میں یدکے کالباب کنے دروازہ کھڑکایا ہے عرض کیتی اماں میں تیرا بیٹا محمد دروازہ کھول ماں نے دروازہ کھول دیا ہس کے آکھیا بڑیاں بڑکا مار کے گیا سی سونے دا تھال لے کے آواں گا عرض کیتی اماں غصہ نہ کر اندر تے وڑن دے ویکھتے صحیح قرآن نے تیرے بیٹے نو اج کتنا غنی کر دیتا ہے میرے آقا فرماندے نے القرآن غنن لا فقر بعدہ جنہوں قرآن دی دولت مل جائے نا پھر وہ فقیر نہیں ہو سکتا خدا دی قسم زمانہ پھر کے ویکھو بادشاہاں دے دانے مکدے نے داتا دے لنگر دے دانے کدی بھی نہیں مکے بادشاہاں دے لنگر مک جاندے نے میری علی دا لنگر کدی نہیں مکیا جنہاں قرآن نال پیار کیتا ہے حدیث نال پیار کیتا ہے وہ مر بھی جان قیامت تک رب پھر لنگر مکن نہیں دیتا